الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون جیم آنکھ جنتاں دا شوق رکھی تو جیم آنکھ جنتاں دا شوق رکھی تو اٹھ راتی زندگی دا مزہ چکھی تو ستے آئے ویلا نیو ہاتھ آونا نیکیاں کمانو جنہ نال جاونا ہے آنکھ حکم سارے منو رب دے ہے آنکھ حکم سارے منو رب دے زندگی دے سانیو مل لب دے موتوں پیچھے بندیا پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیوا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے تاجدار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے میرے بھائیوں میرے برادر اللہ ذوالجلال نے 18ویں سپارے دے اندر مومنہ دیاں خوبیاں بیان فرمائیاں نے میں چاہنا کہ اج تاک رات اور جیڑی آیت میں تلاوت کی تھی سورت مومنون اس سورت مومنون وچوں کچھ آیات تلاوت کرا اور انہاں دا ترجمہ تواڈے سامنے رکھا کہ مومن کون ہوندا ہے مومن کنوں کیا جاندا ہے اور کوشش کرا کہ زیادہ تو زیادہ اللہ دے قرآن دی تلاوت کیتی جائے تاکہ تاک رات ہو سکتا ہے اللہ پڑھیا ہویا قرآن سنیا قرآن اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے اور علماء کہندے نے سب نالوں بڑی گل ہے کہ جوانی دی جڑی عبادت ہوندی ہے نا او دا مزہ ہی کچھ اور ہوندا ہے تے جڑے وڈیرے ہو جاندے نے
تسی چاچو ایوب صاحب کو پوچھو ہن تے اوکھا ہی حال ہو گیا، نماز بھی نہیں پڑھی جاندی۔ جدوں بندہ وڈیرا ہو جاندا ہے نا، بزرگ ہو جاندا ہے، گوڈیاں 'چ طاقت نہیں رہندی تے کوڈا ہو کے مسیتے آوندا ہے، ادو وہ ٹائم ہوندا ہے عبادت کرن دا، لیکن ادو ہمت نہیں رہندی۔ اس واسطے کسی آکھیا نا، انہیں آکھیا عربی دے شاعر نے، انہیں آکھیا در جوانی توبہ کردن، در جوانی توبہ کردن تے شیوائے پیغمبری، وقت پیری گرگ ظالم میش ود پرہیزگار، جوانی دے اندر عبادتاں کریا کر، جوانی اندر ہمتاں بھی ہیں، جوانی دے اندر طاقتاں بھی ہیں۔ اللہ ذوالجلال نے تینوں جوانیاں عطا کیتیاں نا، انہاں جوانیاں نو ضائع نہ کریا کر۔ اللہ اللہ واہ لذت رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی۔ بڈھے بارے تے شیر بھی آندا ہے، میں کدی کسے دی بکری نو نہیں چھیڑیا۔ اللہ اللہ واہ لذت رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، اور رب دے اگے رونے دی، اور رب دے اگے رونے دی، رو رو کے عرش ہلا دے تو، سائیں وحدت نات بجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، اٹھالا و لذتی رات قیام اندر۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے بھائی میرے برادر، مومن کون ہوندا؟ قرآن اعلان فرما رہا، سورہ مومنون کا آغاز ہو رہا۔ اللہ ذوالجلال فرماندے نے قد افلح المؤمنون، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين، فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ اللہ ذوالجلال فرماندے نے جڑے مومن ہویا کردے نے، جڑے مسلمان ہویا کردے نے، اپنے آپ نو مومن کہلاندے نے، جڑے مومن ہوندے نے او نمازاں ادا کرن والے ہویا کردے نے، مومن نمازاں دے اندر خشوع خضوع ادا کرن والے ہویا کردے نے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے، جڑے
مومن ہوندے نے او زکاتاں ادا کرن والے ہوندے نے جڑے مومن ہوندے نے اپنی شرمگاہاں دیاں حفاظتاں کرن والے ہوندے نے اللہ ذل جلال نے آخر دے اندر اعلان فرما دیتا ہے فرمایا والذین هم لأماناتهم وعہدهم راعون اور مومن او ہوندا جڑا امانت دی حفاظت کرن والا ہوندا اور جنی دیر گفتگو کرنی ہے نا ایسے آیت تے کرنی ہے اللہ اللہ امانت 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 تے کرنی ہے امانتاں دیاں حفاظتاں کرن والا مومن ہویا کردا ہے امانتاں دیاں حفاظتاں کرن والا مسلمان ہویا کردا ہے امانتاں وچ خیانتاں کرن والا مومن نہیں ہویا کردا اور دور نہ جاؤ تے آذرا میں تینوں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گل سناواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ امانت دار ہے تے جیڑا بندہ کاروباری ہے کاروبار کردا ہے دو بھائی وال آپس دے اندر بھائی وال نے تے کاروبار کردے نے ایک بندے دی نیت وچ کھوٹ آ گئی تے پھر سارے کاروبار دا بیڑا غرق ہو کے رہ جائے گا جنہ مرضی تو مال کما لے دھوکے دے نال تے فراڈ دے نال جنہ مرضی تو مال کما لے ایک دی نیت وچ کھوٹ آ گئی تے ستیہ ناز ہو جائے گا امانت وچ خیانت نہیں کرنے اسے تینوں رقم دے دیتی ہے تے انہیں کیا یار میری امانت سنبھال کے رکھی اللہ اللہ پھر دیاں حفاظتاں کرنیاں نے اللہ ذوالجلال فرماندے نے اج ویکھو نا امانتاں ضائع ہون لگ پئیاں تے میرے آقا فرماندے نے جدوں امانتاں ضائع ہون لگ پین گیا اودوں سمجھیا جے قیامت آ جائے گی اللہ اللہ ویکھو امانتاں ضائع ہو رہی ہیں اور امانتاں دیاں کئی قسماں میں اس موضوع دے اوتے تقریباً کوئی 5-6 جمعے پڑھا چکے حدیثاں کھول کے تواڈے سامنے رکھدا جاواں تے رات گزر جائے مسئلے بیان نہ ہو میرے بھائی میرے برادر امانتاں دیاں کنیاں قسماں کوئی کسے نوں رقم دے دیندا اودی حفاظت کرنا وی امانت کوئی بندہ اللہ ذوالجلال نے اولاد دیتی ہے اولاد رب واپس للہ اے بھی اللہ دی امانت رب نے دولتاں دیتیاں اور دولتاں رب واپس للہ او اللہ دیاں امانتاں میرے بھائی میرے برادر ذرا توجہ فرمایا جے اے ساریاں چیزاں تے بیان نہیں ہو سکدیاں کچھ چیزاں جملے کچھ چیزاں الفاظ تواڈے سامنے رکھنا چاہنا تاکہ میری تے تیری اصلاح ہو جائے رمضان المبارک دا برکتاں والا رحمتاں والا مہینہ جیڑا جا رہا اور جلدی دن گزردا جا رہا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پیار محبت دا ذرا مظاہرہ فرمایا جے میں تواڈا ایمان وی تازہ کر دیواں تے نال نال تانوں پیارے پیغمبر دیاں حدیثاں وی سناندا جاواں جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دا نام پاک کنا اعلی تے کنا نرالا ہے اللہ اللہ کڈا پیارا نام محمد جد عاشق علاوے ایک لب دوجے لب دیے اور گھٹ گھٹ جپیاں پاوے یہ نہیں تبارت کیا محمد آکے تے ازماوے
میرے قائد محمد حنیف ربانی اللہ انہاں دی عمر دراز فرمائے فرماندے نے جے نہیں اعتبار تے کیا محمد آکھے دے آزماوے صلی اللہ علیہ وسلم صفت نہ کی تھی جاوے میرے آقا دا نام ایڈا آلہ نام ایڈا نرالا ہے میرے بھائیوں میرے برادر ذرا توجہ فرمایا جے آئیے ذرا توجہ فرمانا تے غور فرمانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام پاک آلہ ایک اور شاعر اٹھیا وہ اپنے انداز نہ ترجمانیاں کردہ ہے فرمان دینے سب نام پیارے لگتے نے سب نام پیارے لگتے نے پر وکرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اور حضرت مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن جیڑے بابے جنہاں نوں قرآن نہیں نہ پڑھنا ہوندا قرآن نہیں پڑھنا ہوندا قرآن کھول لیا سامنے رکھ لیا تے پڑھی جایا کرن صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دی قسم ہے ایتے مینوں ایک بخاری شریف دی حدیث یاد آ گئی سماعت فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ کے سامنے آپ دا ایک پروانہ آیا آپ دا ایک صحابی آیا دو روایتاں نے پہلی روایت میرے آقا علیہ السلام فرماندے نے آپ کے کہنے لگا سونیا میں تو آڈے تے درود پڑھنا وار ایک حصہ پڑھ لیا کرا باقی حصے میں اور تسبیحاں بیان کر لیا کرا حمدہ ثناواں بیان کر لیا کرا یہ ساری چیزاں مومن بیان کر دینے اور میں جڑی آیت میں پڑھی ہے نا قد افلح المؤمنون اے مومنان دا شیوا عبادتاں کرنیاں مومنان دا شیوا میرا موضوع ہوئی ہے لیکن باتاں وچوں علیحدہ علیحدہ نے تانوں سمجھاؤن واسطے آج لوگ آندے نے مولوی صاحب سانوں دسو کاروبار وچ برکتاں کیویں پیندیاں نے سانوں کوئی طریقہ کار دسو کوئی جناب کسے پاسے لگ گیا کوئی کسے پاسے لگ گیا نبی دے صحابہ نبی دے جانثار رضوان اللہ علیہم اجمعین آکے پوچھ دینے پہ سونیا امال دسی جاؤ سبحان اللہ سونیا امال دسی جاؤ آکے آندے نے سونیا میں تو آڈے تے درود پڑھا تے کنہ پڑھا میرے آقا فرماندے نے درود زیادہ کر لیا اے لگا سونیا دو ہی سے پڑھ لیا کرا دو ہی سے تو آڈے تے درود پڑھیا کرا باقی میں حمدہ تے سنامہ بیان کردہ رہا کرا آقا فرماندے نے ہور زیادہ کر لیا فرمایا تینی سے میرے آقا فرماندے نے ہور زیادہ کر لے تیرا فائدہ ہو جائے گا کہنے لگا سونیا میں پھر درود ہی پڑھتا رہوں گا سبحان اللہ میں درود ہی پڑھتا رہوں گا آئیتے صاحب دل نے گل کیتی ہے بڑی پیاری ترجمانی کیتی ہے اللہ اللہ فرماندے نے سب نام پیارے نبیان دے سب نام پیارے نبیان دے پر وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ اے چرچایا محمد دا سب نام پیارے لگ دینے اے وکرا نام محمد دا انو مال و زر دی لوڑ نہیں کس چیز دیوں تے تھوڑ نہیں انو مال و زر دی لوڑ نہیں کس چیز دیوں تے توڑ نہیں جو بندہ غلام محمد
محمد دا جو بندہ غلام محمد دا سب نام پیارے نبیاں دے پروردگارا نام محمد دا تن جلس کے آلے کلاوے نبی دا یار نبی دا باندہ بلال آیا نا فرمان دے نے تن جلس کے آلے کلاوے تن جلس کے آلے کلاوے لیکن نارا سریام محمد دا سب نام پیارے نبیاں دے پروردگارا نام محمد دا سنگ دل وی کول جیا جاندے سنگ دل وی کول جیا جاندے مک ٹک لیندے دل دے باندے سنگ دل وی کول جیا جاندے مک ٹک لیندے دل دے باندے مشرق وی راتی اٹھ اٹھ کے کافر وی راتی اٹھ اٹھ کے سنن قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے پروردگارا نام محمد دا میرے تو آڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی اللہ دے پاک پیغمبر فرمان دینے کوئی بندہ اسے نو مشورہ دیندہ اور مشورہ بھی امانت ہویا کر دے اسے بندے دا کوئی بندہ مشکل دے اندر آ گیا پریشانی دے اندر آ گیا ساڑھا حق بندہ انہوں بہتر تو بہتر مشورہ دیتا جائے اسے بندے نے کاروبار کرنا وہ مشورہ پوچھ دا آگے آگے اندر یار تو کپڑے دا کام کرنا میں نہیں کپڑے دا کام کرنا مینوں مشورہ تے دے ذرا اور او بندہ بالکل کاروباری نہیں لیکن پیسے ہے کام کرنا چاہتا ہے لیکن جیڑا کاروباری ہے وہ یہ سمجھدا اگر میں اینو اپنے پیٹ دے دیواں گا میرا کام شروع کر لوے گا تے میں اینو کوئی ایسے پاسے لگا دیواں ہاں کوئی ہور کام دس دے ہو تے بکھری گل ہے اگر اپنے کام دے بارے ہی دسے گا اینو پتہ لگ گیا ادھروں نقصان ہوئے گا کہنے لگا اے ہی کر لے اور جگہ دے پیر علیہ السلام دی حدیث میرے بھائی کوئی قصہ کہانی نہیں سنانا چاہتا پیارے پیغمبر فرمان دینے اگر انہوں نقصان ہویا تے فائدہ تینوں پھر بھی نہیں ہونا جے انہوں فائدہ ہو گیا تے تینوں نقصان ہونا بولو تینوں نقصان نہیں ہونا جے انہوں فائدہ ہوئے گا وہ دعا دے گا اللہ تیرے کاروبار وچ برکتاں پیدا فرما دیں گے مشورہ اے بھی امانت آئیے ذرا توجہ فرمایا جگہ دے پیر علیہ السلام دی ذات گرامی آج میرے آقا نے اعلان نبوت نہیں فرمایا کعبۃ اللہ کعبۃ اللہ جڑا جناب اج سرزمین تو نیواں ہے کعبے دی دہلیز اونچی کرنی ہے کعبے دا دروازہ اونچا کرنا ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے دادا جان انہاں دے عزیز و قارب رشتہ دار قبیلہ قریش 4 قبیلے آئے انہاں رل کے مشورہ کیتا کہنے لگے کعبۃ اللہ نو تیار کیتا جائے کعبۃ اللہ نو بنایا جائے ایدی تعمیر کیتی جائے جدوں بارش پیندی ہے کعبے دے اندر سارا پانی چلا جاندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے عزیز و اقارب رشتہ دار قریش والے بھی نال مل کے تے کہن لگے او کعبے نو تیار کرنا تے اے تے حلال دا پیسہ لانا ہر بندے نو پتہ ہے جیڑا بندہ کاروبار کردا ہے اونوں پتہ ہے حلال دے پیسے میرے کیڑے نے ہیرا پھیریاں نال جڑے میں کمائے نے او کیڑے نے کہن لگے پیسے تھوڑے نے تے چلو تھوڑا ہی کعبہ تیار کر لینے اللہ تو انو مکے مدینے لے جائے
کعبۃ اللہ دے باہر جیڑی چھوٹی چھوٹی دیوار ہوئی ہے ادو کعبۃ اللہ دے پیسے ہی تھوڑے سن تے اللہ سنا دے شیر بھی سنا دے اور مسئلہ بھی تو سن لو نا اللہ شیر بھی انشاءاللہ سناواں گے کعبۃ اللہ دی جیڑی دیوار ہے نا وہ دیوار چھوٹی تاں ہی رہ گئی سی یہ ادو پیسے ہی تھوڑے سن اللہ جناب کعبۃ اللہ کی تعمیر ہو رہی ہے حجر اسود جدو رکھن دی واری آ گئی تے حجر اسود نو چکنا ہے ہن او چودھری آندا میں چکنا ہے فلانا آندا میں چکنا ہے ہن چار چودھری نے او گھر وچ چار بھرا ہو تے کوئی آلہ شہر چکنی ہوئے نا تے او لڑ پیندے نے پھر کعبۃ اللہ دی گل آ گئی حجر اسود سبحان اللہ حجر اسود نو اٹھانا ہے اور حجر اسود ایڈا بڑا تے پتھر ہے کوئی نہیں حجر اسود جنہاں ویکھیا انہاں نوں پتہ ہے چند کینکراں نے کسے دور دے اندر حجر اسود چوری کر لیا گیا اونوں تیناں حصیاں تقسیم کر دیتا گیا پہلے حجر اسود دا جڑا پتھر سی نا اور ایک ہی سی بعد دے اندر اونوں تقسیم کیتا گیا اور اختلاف پیدا ہو گیا اختلاف پیدا یہ ہو گیا کہ جناب حجر اسود نو اٹھانا ہے اور جگہ تے لانا ہے ماشاءاللہ نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ جنہوں نے پتا مولویوں نے کیویں چلانا ماشاءاللہ اللہ اللہ ایڈ کر کے نا اختلاف پہ گیا رولا پہ گیا جہاں جذباتی انسان ہوندے نے نا وچ کئی ایسے ہوندے نے انہاں دی کوشش یہ ہوندی ہے کہ یار یہ مسئلہ کھلر گیا نا یہ چھیتی سامنے نہ جائے یہ کھلر ہی جائے تے تانوں پتہ تنظیمی جھگڑے تنظیمی لڑائیاں رشتے داراں دیاں لڑائیاں بھی چھیتی نہیں روکدیاں لیکن جہڑیاں تنظیمی جھگڑے تے تنظیمی لڑائیاں ہوندیاں نے نا یہ چھوٹی بالکل نہیں رک دیا یہ نسلوں تے جا مک دیا میں تے وچوں سیانے بندے کہن لگے اور کدھرے ایسا نہ ہوئے کعبۃ اللہ نو تیار کر دیا کتے آپس وچ ہی تسی لڑ پو تے فتنہ پیدا ہو جائے فتنے دا ڈر پہ گیا تے سیانیاں بندیاں مشورہ کیتا کہن لگے یار انج کرو کسے بندے نو منصف بنا لو ایک بندہ فیصلہ کر دے وے مسئلہ حل ہو جائے گا سبحان اللہ ان فیصلہ ہو لگا انہاں دے نے ایڈا کیڑا منصف ہے جدوں کو فیصلہ کروائیے ایک بندہ ہور بولیا اسدانی صاحب کیا لگا پھر ان کرو رات پہ گئی ہن گھر ٹر جاؤ تے صبح جڑا پہلا آ گیا نا مسیتے جڑا آ گیا نا پہلا کعبے تے اودے کو فیصلہ کروا رہا کہ ہوتے پہلا کوئی بھی نہیں ہوندا سارے بعد چ ہوندے نے جدوں مولوی صاحب سلام پھیر دے تے جڑا پہلا آ گیا نا کعبے دے اندر اودے کو فیصلہ کروا لواں گے اللہ المجالس فی الامانہ میرے آقا نے فرمایا مجلس دیاں گلاں وی امانت ہوندیاں سبحان اللہ ایتھے تسی چار جانے بیٹھے ہو نا تے گل کیتی جے تے کئی بندیاں نے ڈھڈ پیڑ ہوندی انہاں باہر ضرور کرنی ہے جا کے اونوں والے تک ہضم نہیں ہونی اللہ دے پاک پیغمبر فرماندے نے مجلس دیاں گلاں وی امانت ہوندیاں نے انہاں مجلس بیٹھی ہے انہاں ایک گل طے کر لئیے منصف بنا لو صبح آواں گے تے آ کے جڑا پہلا کعبۃ اللہ دے اندر آ جائے گا اودے کولوں انصاف کروا لواں گے سبحان اللہ یعنی کعبۃ اللہ دے اندر میرے مصطفیٰ آ رہا سبحان اللہ میرے آقا آ گیا میں اجے کوئی چودھری نہیں آیا اجے کوئی نمبردار ستا پہ آئی نہیں اٹھیا تے میرے آقا آ کے تے کعبے دے اندر چکر لگا رہا میں ایک چودھری صاحب اکھاں مردے آئے انہاں دی نظر پہ گئی تے انہاں ویکھیا کہن لگا ھذا محمد صلی اللہ علیہ وسلم جعل امین رضینا اسی اس نوجوان تے رضینا اسی سارے راضی دانی صاحب توجہ کرے آجے رضینا اسی سارے راضی محمد نو رب نے
فلسف بنایا. سبحان اللہ. اللہ کے اسی راضیاں میرے آقا علیہ السلام تشریف لے آئے تے چودھری سارے آ گئے کٹھے ہو جاندے نے تے کہن لگے نوجوان ایک فیصلہ کر جا. کہ کیسا فیصلہ کرنا ہے؟ کہن لگے اختلاف پیدا ہو گیا. جیڑا پتھر حجر اسود نا فلانا آندا میں چک کے لانا فلانا آندا میں چک کے لانا. میرے آقا علیہ السلام فرماندے نے تے جنج میں فیصلہ کرنا پھر قبول کرنا پینا. جدو کسی نے سر پہ پگ رکھ دئیے نا تو پھر وہ مننی بھی پہنی ہے. ایویں اڑی نہیں جائیدا گلاں گلاں تے مننا بھی پیندا ہے. جناب انہاں نے پگ میرے مصطفیٰ دے سر تے رکھ دیتی. بڑیاں بڑیاں چدراواں میرے آقا دے سامنے بے بس نے. کہنے لگے بھتیجیا جو تو کر دے گا سانو منظور ہے. میرے آقا فرماندے نے چادر لے آؤ. چادر زمین تے بچھا دیتی ہے. حضرت مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ بڑی پیاری گل کردے نے. آدھے نے میرے آقا نے اپنے ہاتھاں نال ہاتھ مبارک لائے پتھر چکیا تے چادر دے وچ رکھیا تے آپ فرماندے نے او چودھریو چار چودھری اگے آ جاؤ. اینا چار کنیاں پکڑ لئیاں تے کعبۃ اللہ دے نزدیک آ گیا. تے نزدیک آ کے میرے آقا فرماندے نے پھر بھی اپنی مرضی نہیں کیتی. انہاں دا مشورہ پھر وچ لے لیا. میرے آقا علیہ السلام فرماندے نے تواڈے ہاتھ رکے نے تے جے تسی آکھو میں چک کے رکھ دیوا. سبحان اللہ. اور رب نے میرے مصطفیٰ کو ہی تیار کروانا ہے. میرے مصطفیٰ دے ہاتھ حجر اسود نو لگانے نے. سبحان اللہ. میرے آقا نے چکیا تے اس جگہ تے لا دیتا. جھگڑے مک گیا. سبحان اللہ. میرے آقا جھگڑے مکان آئے اختلاف مکان آئے اختلاف ختم کرنا گجرا والی آئے. میرے بھائی میرے برادر میں ایک بات علماء کرام میں کہنا چاہنا. علماء کرام میرے سر دا تاج نے. علماء کرام میری اکھاں دی ٹھنڈک نے. لیکن ایک گل ذرا میں طالب علم مینوں سمجھ لاؤ مینوں اپنا بیٹا سمجھ لو بھتیجا سمجھ لو. ایک فکر دینا چاہنا ایک پیغام دینا چاہنا. اختلافات کو ختم کرن دی کوشش کرو. ملک پاکستان دے اندر امن دا گہوارہ بن جاؤ. ملک پاکستان نو سکون تے اطمینان نال رہندے ہو. لڑائیاں پیدا نہ کرو فتنہ بازی پیدا نہ کرو بلکہ میرے آقا لڑائیاں ختم کرنا ہے اختلاف مکانا ہے بلکہ اختلاف پاک نہیں آئے. سبحان اللہ سبحان اللہ. جو فلسفیوں سے حل نہ ہوا جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ بروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے میں وہ ایک راز کملی والے میں بتلا دیا چند اشاروں میں. سبحان اللہ. رولت پھٹ گیا. سبحان اللہ. ساری اندے میں کمال ہو گئی. جناب اسلام ختم ہو گیا. سبحان اللہ سبحان اللہ. میرے باپ پیغمبر صلوات و سلام امانت کا درس دین والے امانتاں دیا حفاظت کرو امانتاں ضائع نہ کرو امانتاں دیا حفاظت کرو. اور آپ کتنے بڑے بڑے امانتدار ہیں مکے دے اندر مشہور و معروف نے. میرے آقا صلوات و سلام کہ آپ سب نالوں بڑے امانتدار دیانتدار نے. جب میرے آقا نے اعلان نبوت فرمایا اس تو پہلا میرے آقا فرماندے نے مینوں کجدا تسا پایا سارے آندے نے اساں تینوں سچا پایا اساں تینوں صادق تے امین پایا. اللہ اللہ. جدو میرے پاک پیغمبر نے اعلان نبوت فرمایا مکے والے میرے آقا دے دشمن بن گیا. مکے والے میرے پیغمبر دے خون دے پیاسے بن گیا. تے میرے آقا علیہ السلام و سلام اللہ فرماندے نے سونیا ہن مکہ چھڈ دے
تے ہجرت مدینے دی طرف کر جا، یسرب وال چلا جا، رب دا حکم آ گیا ہے۔ اللہ اللہ میرے آقا السلام نے کول مکے والیاں دیا امانتاں نے اے نہیں آکھیا اے تے میری جان دے دشمن بن گیا نے، اے تے برا دا حق مار کے بیٹھا ہے۔ اللہ اللہ یار سجن بیلی ایک دوسرے دے حق مار کے بیٹھے نے۔ اللہ اللہ اے نہیں آکھیا میرے خون دے پیاسے بن گیا نے، بلکہ نبیاں امانتاں پیارے علی دے حوالے کر دیتیاں۔ سبحان اللہ، میرے آقا جا رہے نے قرآن اندر اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ سبحان اللہ نظامی شہر اللہ انہاں دی قبر دے رحمت دی برسا نازل فرمائے۔ فرماندے نے میرے پیغمبر نکلے نال صدیق نے فرمایا پیارے علی اے امانتاں جڑیاں نے نا انہاں مکے والیاں دیاں، انہاں مکے والیاں نوں دے کے تے واپس آ جائیں۔ تے میرے آقا نکلے سامنے کعبۃ اللہ تے نظر پہ گئی۔ سبحان اللہ، تے کعبۃ اللہ تے نظر پہ گئی۔ اللہ مینوں تے تینوں ویکھنا نصیب فرما دے، رو رو ویکھن نال انجم کیریا قسمت والے مقدر والے مادہ والے جڑے کعبۃ اللہ دیاں سے آتا کر دین اج تاک رات دعا کر اللہ مینوں تے تینوں ویکھنا نصیب فرما دے، رو رو ویکھن نال انجم کیریا اللہ میں چھپ لیا تو رزق دیا تیریا درشان درشاؤ پھر زیارت تیریا۔ اللہ نو معلوم ہے بعد تقدیر دی چوٹ پسندی ڈٹی فرمانے میں چاہتا سی دل تھے پردہ میں باسا میں بابا بسن سام اللہ تیری قبر دے بھی رحمت دی برخا نازل فرمائے۔ سدیانے دی سرزمین تے لے گیا اللہ دے بشری گناہ معاف فرما دے، کیسے موتی پروتی تیل اللہ اللہ فرمان دے میں چاہتا سی دل تھے پردہ میں باسا میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں رب دے اگے کردا نیک نیازاں میں پر تیری اولاد نائی نیک خمیر دی چوک وسندی ڈٹی جداں دے پیر دی۔ میرے آقا رو رہے میں فرمایا اللہ تیرا گھر چھڈ کے جان نو جی نہیں کردا، لیکن مکے والیاں نے مینوں بڑا ہی ستایا، مکے والیاں مینوں بڑا پریشان کر دکھائے۔ مینوں تیرا گھر چھڈنا منظور ہے، مینوں تیرا حکم منظور ہے، لیکن اللہ پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے، دوبارہ کعبۃ اللہ کو میں بیچ سکا یا نہ بیچ سکا۔ میرے بھائی میرے برادر میری جماعت دے بڑے بڑے شاعر دے بڑے بڑے آلہ انداز نال بیان کرنے والے کعبۃ اللہ دیاں ترجمانیاں کر دینے، اگر
میں انہاں دیاں گلاں تانوں سنانا رہواں رات گزر جائے لیکن میں چند اشعار لکھ کے لے کے آیا تانوں سناؤ واسطے کعبہ اللہ دیاں زیارتاں اللہ تانوں نصیب فرما دے اللہ مینوں نصیب فرما دے اللہ ساری جماعت دے خطیب حضرت مولانا قاری بن امین عابد حافظہ اللہ اپنے انداز اندر پڑھیا کرتے نے فرماندے نے دین کو لو دلوں کو رات ہے مکے دی جنہ مکے دی رات دیکھی ہو انہوں نے پتا ہے دین کو لو دلوں کو رات ہے مکے دی پائی رفیق صاحب نے دیکھیے ماشاءاللہ بھائی لوکا صاحب آئے نا دیکھیے دین کو لو دلوں کو رات ہے مکے دی کتی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دین کو لو دلوں کو رات ہے مکے دی اور نیند کو آپ نہیں آ رہی انشاءاللہ تو جو میں شیر سنائی جانے تو آدھی نیند اٹھ گئی ہے اللہ دین کو لو دلوں کو رات ہے مکے دی کتی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دین کو لو دلوں کو رات ہے مکے دی جیڑا کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے جیڑا کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے گوندا لوگو ٹھار جادا سینہ ہے اسے ویلے گوندا لوگو ٹھار جادا سینہ ہے سانو بھی بکا دے آمین کیا جو پانے قبول ہی ہو جائے سانو بھی بکا دے برسات تو مکے دی دن کو لو دلوں کو رات ہے مکے دی دن کو لو دلوں کو رات ہے مکے دی میری جماعت دا خطیب ایک ہیرا سبحان اللہ بڑی پیاری گل کرتے ہیں فرماندے نے دن کو لو دلوں کو رات ہے مکے دی کیڈا سونا لگدا کرم دا چوبارا ہے کیڈا سونا لگدا کرم دا چوبارا ہے کیڈا سونا لگدا کرم دا چوبارا ہے حرم دے وچ لوگ رب دا دیوارا ہے حرم دے وچ لوگ رب دا دیوارا ہے کیڈا سونا لگدا کرم دا چوبارا ہے حرم دے وچ لوگ رب دا دیوارا ہے او مانگنے تو آگا او مانگنے تو آگا جنو چاہت مکے دی دن کو لو دلوں کو رات ہے مکے دی دن کو لو دلوں کو رات ہے مکے دی او مانگنے تو آگا جنو چاہت مکے دی دن کو لو دلوں کو رات ہے مکے دی حرم دے وچ لوگ زمزم پانی ہے حرم دے وچ لوگ زمزم پانی ہے سنیو سے پانی دی عجیب کہانی ہے کہانی میں سناواں کہانی میں سناواں نہیں بات مک سکدی دن کو لو بدلو کو رات ہے مکے دی دن کو لو بدلو کو رات ہے مکے دی عبد الفروج دانی صاحب نے مینوں شیرا دلا دیتا دن کو لو بدلو کو رات ہے مکے دی سبحان اللہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر سلام فرما دے آپ دیاں حفاظت کریا کرو حضرت علی میرے آقا دے بستر تے لیٹ جاندے نے باپ دے اندر سوال کرنے والے سوال کیتا اے پیارے علی جی باپ تے نبیاں تلواراں دا پہرا سی تے تانوں ڈر نہیں لگدا تے حضرت علی آندے نے ڈر کاتا جدوں میرے مصطفیٰ نے آگیا سی علی امانتا انہاں دے حوالے کر کے تے میرے پیچھے آ جائے میرے آقا دی زبان و زبان وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى
علمہ شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى میں چاہتا قرآن زیادہ تو زیادہ پڑھیا جائے تاکہ لوگوں کو پتہ لگے ایتے قرآن پر بیان کر دینے ایتے پیارے پیغمبر کی حدیث پر بیان کر دینے اللہ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آجا لگ جان پیتے آکے رب جنت دے ویدا آقا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آجا لگ جا نبی دے آکے وہ تے بیجا تھک جائے گا ایک اور کٹھے کر کے دیا آجا من لے قرآن دا کہنا آجا من لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آجا لگ جا نبی دے آکے رب جنت دے ویدا پہ اللہ کو علی محبت قبول فرمائے ماشاءاللہ ایسا کام چنگا نہیں کیتا تو میرا بیٹا خدا دیتا ہے اللہ اللہ توجہ فرمایا دے ذرا اور میں غالب دے پکانی ہے نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ امانتدار نے امانتاں دیاں حفاظتاں فرمان والے تے میرے نبی دے صحابہ بھی امانتدار آج جڑے آندے نے نبی دے صحابہ دے ایمان اندر شک میں انہاں نوں انی گل کراں گا انہاں دا نام اپنی زبان چوں نہ لیا کرو اور بعض ہستیاں نے جنہاں تابدیاں ریتاں تے اپنے جسم نوں قربان کیتا انہاں بلدیاں انگاریاں دے اپنے جسم نوں تڑپایا ہے تینوں انہاں دی عظمت دا کیویں اندازہ ہوئے تینوں انہاں دی شان دا کیویں اندازہ ہوئے تینوں نہیں پتا نبی دے پروانے میں ایک کھجور سارا دن کھا کے نبی علیہ السلام دا ساتھ دیتا میدان جنگ دے اندر درختاں دے پتے کھا کے گزارا کیتا ہے اے ظالم پھر بھی انہاں دے بارے تو زبان نہ کھولے پھر بھی انہاں دے بارے زبان درازیاں کرے اسی جواب دے اندر کچھ نہیں آندے بلکہ رب دا قرآن سناواں گے رضی اللہ عنہم ورسول اللہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون نبی دے صحابہ میں نبی دے ایک پروانے دی گل سنا دے وار حضرت ابو طلحہ انصاری کہو رضی اللہ تعالی عنہ حضرت ابو طلحہ انصاری میرے آقا دے جان نثار صحابی بننے والے اج کلمہ نہیں پڑھیا اینا پیغام نے کہا پہ دیا سیدہ ماجی ام سلیم وال سیدہ ماجی ام سلیم میرے آقا دی صحابیات بن چکی میں اینا نے انکار کر دیتا کہنے لگی ابو طلحہ تو نبی دا کلمہ نہیں پڑھیا اس واسطے میں تیرے نام نکاح نہیں کر سکتی دوسری مرتبہ انہوں نے پیغام نکاح بھیجا کہنے لگیاں جے تو نبی دا کلمہ پڑھ لے جے تو نبی دا تابعدار بن جا میں تیرے نام نکاح کر لواں گی آئیے ذرا توجہ فرمائیں
فرمانا میرے بھائی میرے برادر ذرا غور کر دیا جانا نبی دی صحابیہ تے نبی دے صحابہ میں اسلام نو ترجیح دیتی ہے قرآن نو ترجیح دیتی ہے دنیا دے مال نو ترجیح نہیں دے دیتی دنیا دیا دولتاں نو ترجیح نہیں دے دیتی اللہ اللہ دنیا دے مال نو ترجیح کیوں نہیں دیتی اے مال تے ایتھے ہی رہ جانا رب دیا جنتاں وچ جانا تے نیک مال نہیں جانا سبحان اللہ تے کیا لگیاں اگر تو کلمہ پڑھ لے مسلمان ہو جائے میں تیرے نام نکاح کر لوں گی میں حدیث مکمل آخر تک سناواں گا تے کیا لگیا گالے میں علیحدہ حق مردہ مطالبہ ہی نہیں کروں گی میں اوہی تیرا اسلام اور حق مہر بنا لوں گی اللہ اللہ سبحان اللہ بڑی پیاری گل جے میرے بھائی میرے برادر حضرت ابو طلحہ بڑی خوشی ہوئی کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا پھر پہلا اور نکاح بھیجیا سیدہ ماجی ام سلیم راضی ہو گیا نکاح ہو گیا شادی ہو گئی سبحان اللہ اللہ ذوالجلال نے انہاں نو بیٹا عطا کر دیتا ہے دعا فرماؤ جنہاں کول اولاد نہیں اللہ نیک تے صالح اولاد عطا فرما دے اللہ جنہاں نو اولاد دتیاں بھی نیک بنا دے اللہ اللہ بیٹے دا نام ہے ابا عمر تے میرے آقا علیہ السلام کدی کدی تشریف لے آؤندے نا اے چھوٹا جنہ معصوم بچہ تے میرے آقا بچیاں نال بڑی محبت کردے سن بڑا پیار کردے سن آپ نے ویکھیا اس بچے نے ایک چڑیا پالی ہے تے میرے آقا علیہ السلام دے سامنے وہ چڑیا نال کھیلدا پھردا بچہ چڑیا نال کھیلدا پھردا تے کبوتر پالے اٹھے وہ کبوتر نہیں دن بھی کبوتر تے رات میں کبوتر او نہیں بچہ سی چھوٹا چڑیا پالی دی تے چڑیا نو کھانا کھلاون لگا تے چڑیا مر گئی بیمار ہو گئی پانی دے وچ کدھرے اونے ٹبی لا لئی تے او مر گئی تے بچہ روندا روندا میرے آقا علیہ السلام دے سامنے افسردہ کیا ہو کے بیٹھ گیا میرے آقا فرماندے نے یا ابا عمیر ما فعل النذیر کہ دانی صاحب بچے نو میرے آقا فرماندے نے او کی بنیا تیری چڑی نو اللہ دے نبی جی تے پانی چ ڈوب کے مر گئی ہے تے میرے آقا فرماتے نے پریشان نہ ہو وہ چھوٹا جتنا معصوم بچہ ابا عمر بیمار ہو گیا اتنا شدید بیمار ہو گیا اللہ اللہ حضرت ابو طلحہ انصاری کام کاج واسطے باہر تشریف لے جاندے نے اور گھر دے اندر کوئی جی بیمار ہوئے تے سارے جی اس جی کو بیٹھ نہیں سکتے بچے کو بے خیال رکھنے واسطے نہیں بیٹھ سکتے دنیا دیا ضرورتاں میں دنیا کے معاملات میں آپ باہر تشریف لے گئے سیدہ ماجی ام سلیم بھی آپ نے بچے نو لٹایا آپ کام کاج وچ لگیاں نے مرضیاں میرے مولا دیاں تے بچہ فوت ہو جاندا ہے تے سیدہ ماجی ام سلیم نے دیکھا دل ہل گیا اللہ اتنا خوبصورت بیٹا دکھائی تے بیٹا فوت ہو گیا ہے اپنے گھر والے نو پابند کر دیتا ہے اس حدیث کے اندر دو مسئلے سمجھ آئیں گے ایک تے امانت والا تے دوسرا صبر والا ذرا غور کرے آج ایک ماں دا کتنا بڑا حوصلہ ہے ایک ماں دا کتنا بڑا صبر ہے اور گجرا والے دے باسیوں ماں تے اپنے بیٹے دے پیر وچ کنڈا چبنا برداشت نہیں کر دی ماں تے اپنے بیٹے نو نکا جنہ کٹ لگا ہوئے تے برداشت نہیں کر دی اس ماں دی کیفیت کی ہوئے گی جس ماں دا بیٹا اپنی ہتھاں دے اندر جدائیاں دے جائے تے بچہ فوت ہو گیا ماں دل وچ روندی ہے پئی تے اپنے گھر والے نو کہہ رہی ہے
اے میرے گھر والے ہو میرا خامد ابو طلحہ گھر آئے نا تے انہوں نہ بچے دے بارے دسے آجے انہوں نہ ذکر کرے آجے میں آپ دساں گی تے اد کر کے بچے نو ایک کونے دے اندر بٹا دیتا چراغ دیوا کول بندہ پیا بچے دے بچہ فوت ہو گیا حضرت ابو طلحہ انصاری تشریف لے آئے ہیں رات کافی دیر ہو گئی ہے تے آگے سوال کر دینے اے ام سلیم بیٹے کا کی حال ہے تے کہنے لگیاں بڑے حوصلے دینا جواب دیتا تے عثمان پتہ نا جدی دود وچوں اللہ جلال نے لال واپس لے آئے تے آنچو بہار نے تے خامد نو دیکھ کے آنسو تھم جاندیاں نے دل وچ رو رہیاں نے تے آندیاں نے پہلے نالو سکون وچ اینی گل کیتی نا تے ماں اینی گل کر کے تے بچے دے کول چلی جاندی ہے حضرت ابو طلحہ لیٹ گیا آپ آرام کرن لگ پیا صبح فجر کا ٹائم ہویا تے ویکھیا سیدہ ماجی ام سلیم نیویاں پائیاں میں تے رو رہیاں میں عثمان کتے نیند آندی ہے جدا بیٹا رات واپس لے لے تے جلدی دے نال کول آیا کہن لگیاں حضرت رکیا دے مینوں ایک مسئلہ دس جایا جے میرے آقا دی خدمت وچ جو جانا ہے نماز جو پڑھنی ہے فجر دی کہن لگیاں جے کوئی بندہ تو ہمو امانت دے دے تے پھر بعد دے اندر اودا واپسی تے مطالبہ کرے گل بڑی سنن والی دے واپسی تے مطالبہ کرے تے وہ امانت انہوں دے دینی چاہیے کہ نہیں تے کہن لگے میں سلیم کیڑے بیوے گلا لے کے بہ گئی ہے تینوں مسئلے دا نہیں ذرا پتا کہ امانت فوری واپس کر دینی چاہیے کہن لگی پھر گل سن لو وہ جڑا بیٹا رب نے سانو دیتا سی رب نے واپس لے لیا اللہ نے وہ بیٹا واپس لے لیا پریشان نہ ہویا جے حضرت ابو طلحہ انصاری کھڑے میں تے بیٹھ جاندے نے کہن لگے تو مینوں رات کیوں نہ دسیا آندیاں کیوں نہ مینوں پیغام دیتا کہن لگیاں میں اس واسطے نہیں دسیا کہ رات گیا تسی آئے ہو تشریف لے آئے ہو پریشان ہو جاؤ گے ساری رات دن گزر جائے گی میرے بھائی میرے برادر ایک ماں دا صبر نا ایک ماں دا حوصلہ نا تے اس ماں نے نبی دی حدیث تے عمل کر کے دکھایا اس ماں نے نبی دی حدیث تے عمل کر کے دکھایا تے حق ادا کر دیتا ہے تے حضرت ابو طلحہ صبح میرے آقا دی خدمت دے اندر حاضر ہو جاندے نے جا کے سارا واقعہ سنا دیتا ہے تے میرے آقا بھی حیران رہ گئے تے آپ فرما دے نے ہاتھ چوک لیندے نے ہاتھ چوک کے دعا کر دینے اللہ انہاں دے بچے دا نعمت بدل بے کرے گا عطا فرما دے اللہ ذوالجلال نے میرے آقا دیا دعاواں کو سن لیا اللہ نے بعد دے اندر پھر بیٹا عطا کر دیتا ہے سبحان اللہ صبر کرو گے امانت کی حفاظت کرو گے تے اللہ زیادہ عطا کر دے گا یہ 5000 دے کے تیرا ایمان ڈول جائے گا اوڈا نقصان ہویا تے بندہ تیرا بھی کچھ نہیں ہو اللہ کینے کو دیر کھا لے گا تیرا بھی کچھ نہیں بننا اس واسطے میرے بھائی میرے برادر امانت کی حفاظت کریا کرو امانت کی حفاظت کریا کرو میرے آقا الصلوۃ والسلام آپ کی ذات گرامی یہ کوئی پیغام لے کے آئے یہ کوئی اعلان لے کے آئے اور آخری باتاں کریے وقت بہت زیادہ ہو گیا جب اشعار خور سن لو سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پترانو کلمہ پڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن پترانو کلمہ پڑا چھوڑے رب دی
जन्नत नु जांदा है रस्ता जेड़ा रब दी जन्नत नु जांदा है रस्ता जेड़ा साडे मुर्शद ने सानू विखा छोड़े अल्लाह अल्लाह साडे मुर्शद ने सानू विखा छोड़े रब दा कुरान पर कीता बयान रब दा कुरान पर सादा भी हक बनदा है ये कुरान ही पढ़िए ते बयान ही करिए अल्लाह अल्लाह किसे कहानियां ना बयान करेगा करो रब दा कुरान बयान करेगा करो अल्लाह ने कुरान को आनू दिता फिर कुरान छड़ के और गल्लां बयान करदे फिरदे जे रब दा कुरान पर है कीता बयान उस दी जन्नत नु जांदा है रस्ता जेड़ा साडे मदनी निशानो विका छोड़े रब दा कुरान पर है कीता बयान रब दा कुरान पर है कीता बयान उस दी वहदानियत दा कीता ऐलान जेड़े हजरत शजरा नौशन पूज दे जेड़े हजरत शजरा नौशन पूज दे सोने एक रब दे अगे जुगा छोड़े सारे जग दे मुअल्लिम ऐ मेरे मुस्तफा जिन्ना पत्थरानो कलमा बड़ा छोड़े सारे जगड़े तराले इवें हौसनल सोने मदनी बताई है एक गल सारे जगड़े तराले इवें हौसनल सोने मदनी बताई है एक गल हक तो बातिल दा झगड़ा जो अज है प्यार सोने मदनी असल तो मुका छोड़े उस दी तालीम दा असर दोस्तों उस दी तालीम दा है असर दोस्तों ये सिद्दीक बने अबू बकर दोस्तों सारा कुंबा कबीला ते दीनार उधर सारा कुंबा कबीला ते दीनार उधर सोने मदनी तो सब कुछ लुटा छोड़े उस अबू बकर के बारे गल्ला कर रहे हो इन्हें सब कुछ कुर्बान कर दिता सुभान अल्लाह मेरे भाइयों मेरे बरादर वल्लज़ीना हुम लिअमानातिहिम वअहदिहिम थोड़ी भी बड़ी हिम्मत है कि मैं सुबह जुमा भी पढ़ाना है फिर तकरीर भी पढ़ना है अच्छा जी अच्छा अच्छा जी अच्छा जी अच्छा अल्लाह रब्बुल जलाल ने इस बात का ऐलान फरमाया है जरा अंग्रेजी आप दी गल सुन लीजिए ये कर गया है अच्छा जी अंसारिया दा एक घर सी अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम चाचू यूसुफ साहब ने क्या दी सुनानी दे पैणी है गल ओखे सो सुन लो अल्लाह मैं तो गल मुकान लगा सा ते अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद इधर तुसी ले आओ खाना यार इतने नेड़े आ जाओ अल्लाह अल्लाह मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी जाते गिरामी आप दे सामने ना एक काले दे रखदा सहाबी दा नाम हजरत जलाबीन दसदे ने आया ते छोटा जिहा कद दे मोटे मोटे होंठ ने ते अन मेरे पाक पैगंबर दे सामने आके बैठ जांदा ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने आका खुशी विच होण
تے بڑے ہی سو میرے آقا وہ بھی بڑے سونے خوشی وچ ہوندے اللہ اللہ پھر سبحان اللہ میں صدقے نورانی دند نے اے گلاں گلاں چلدی آ رہی نے میں صدقے نورانی دند نے وچ موتی ڈبی دے بند نے نا کڑ کڑ کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے جب چہرے دا بسم آ گیا ویڑے نو چانن لا گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرا رہے ہیں چھوٹے جی نے کہا سیا بھی ویکھ کے بھی مسکران لگ پیا اور جنوں ویکھ کے مصطفیٰ مسکران اور دی قسمت دے کیا کیا میرے آقا فرماتے ہیں پروانیا وہ شادی بھی کروائی تے کیا لگا اللہ دے نبی مینوں دی کنے دینی ہے کالا میرا رنگ موٹے موٹے حوصلے آ جڑے وچ کوارے بیٹھے نے نا یہ بھی ہس دے نے کرو ہے اللہ تے مینوں کنے اپنی بیٹی دینی ہے تے میرے پاک پیغمبر فرماندے نے او کملیا جا فلانے گھر چلا جا تے ان ساریاں دا گھر انہاں نوں جا کے آکی اپنی بیٹی دا رشتہ تیرے نال کر دیں گے سبحان اللہ جا کے دروازہ کھٹکھٹایا خوشی نال وہ کلیا پیارے پیغمبر نے میں آپ ہستی کوئی ہوگے تے پھر ہوئی جاتے ساری کائنات دا بادشاہ میرے مصطفیٰ نے بھیجیا دروازہ کھٹکھٹایا اگوں سے آبی رسول بڑے غصے نال باہر آئے پہلا تو کہنا کہ دروازہ ایڈے زور دی کھٹکائے سارا دروازہ اٹھنا ہی ہے کیا لگا جی میں ایک پیغام لے کے آیا حافظ محمد یوسف قصوری صاحب بیان کرتے ہوتے ہیں جا کے دروازہ کھٹکایا کیا لگا میں مکی مدنی سرکار کا پیغام لے کے آیا سبحان اللہ جب اینی گل کی تو غصہ ہی رہ گیا کیا لگا اچھا جی یہ پیغام لے کے آئے ہو باہر دروازہ کے اندر آتا ہے انہوں بٹھایا پانی شانی پلایا آمینہ دے لال نے بھیجیا کوئی پیغام لے کے سبحان اللہ کیا لگے جی دسو کی آتے ہو کیا لگا جی آخنا کی ہے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے ہو جدو اینی گل سنی حیرت رہ گیا کیا لگا جی اللہ کے نبی دا پیغام سناؤ کیا لگا جی یہی پیغام ہے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے ہو ہن او دے ال ویکھے تے اپنی بیٹی ال ویکھے بیٹی حسین و جمیل خوبصورت پڑھی لکھی دنا عقل مند تے نبی دا صحابی موٹے موٹے ہونٹ نے کالا شاہ رنگ لیکن دل چٹا ہے دل کالا نہ ہوئے رنگ کالا اللہ اللہ میرے بھائی میرے برادر کالا رنگ تے حبش دے رہن والا یہ گل بہت لمبی ہو جانی ہے اللہ میرے بھائی میرے برادر وہ گل مکا رہی ہے پھر بھی شروع کر دیں گے اج سامنے بیٹھے نا تے کیا لگے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے ہو رشتہ طے کر دے ہو تے کیا لگا تسی پھر 2 منٹ بیٹھو میں اپنی گھر والی نال مشورہ کر لا جا کے گل بات کر لواں تے جا کے اپنی گھر والی نال مشورہ کیتا تے کیا لگی جناب اعتراض مینوں بھی کوئی نہیں بھیجیا تے محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم اعتراض کیویں ہو سکتا ہے لیکن گل دیکھو نا ساری بیٹی ایڈی سونی خوبصورت حسین و جمیل تے انہاں دا ذرا رنگ کالا ہے قد بھی چھوٹا ہے اللہ جلدی جلدی نال چنگی لگے گی اللہ اللہ فرماندے نے سونے نے بھیجیا یہ بندہ کالے رنگ دار سونے نے بھیجیا یہ بندہ کالے رنگ دار رشتہ ساڈے کولو بیٹی دا منگدار ہے غریب پلے آٹا نہیں ڈنگدار تو دیوی سلام میرے تائی اللہ اللہ جیڑی بیٹی دے رشتے دی گل ہو رہی ہے نا نال دے کمرے وچ گلاں سنਦੀ ہوئی تے آ کے نہ تے ماں نوں کہن لگی اماں تینوں نہیں پتا
بھیجن والی ذات کیڑی ہے؟ تو رنگ ویندی ہے پئی اے تے ویکھ بھیجیا کنے وے؟ اللہ اللہ۔ کسے دا رشتہ کسے دا ماما کردا ہے، کسے دا چاچا کردا ہے، کسے دا پھپھڑ کردا ہے، کسے دا تایا کردا ہے، اور اینو بھیجیا محمد مصطفیٰ نے جیڑا ساری کائنات دا بادشاہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آگ دی لڑکی اماں بس کر جان دے، کالے تے پورے نہیں ہو کام ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، گنجائش انکار ایتے نائی۔ سبحان اللہ سبحان اللہ۔ کر کے نا واپس آ گیا تے آ کے کیا لگا، اور نبی دیا فرمانیا رشتہ قبول ہو گیا، منظور ہو گیا، بیگم بھی مان گئی، بیٹی بھی مان گئی، اللہ مبارک ہوئے۔ میرے آقا علیہ السلام نے جا کے دسیا، میرے آقا خوش ہوئے، مسکراتا ہے، تے ادھروں شادی ہو گئی اور ادھروں اعلان جنگ ہو گیا۔ سبحان اللہ سبحان۔ نبی دے صحابی نے بیوی نو گھر وچ چھڈیا، آپ میدان جنگ دے اندر تشریف لائے، لڑائی کی تھی، جنگ کی تھی، لڑائی کردیاں نبی دا پروانہ شہید ہو گیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی دا پروانہ شہید ہو گیا، میرے آقا کو پتہ لگا، آپ اس گھر دے اندر تشریف لے گیا تے میرے آقا نے ہاتھ چکے نے، اور برکتاں والے ہاتھ چک لیا میرے مصطفیٰ نے۔ اللہ اس گھر دے اندر رزق دیاں فراوانیاں عطا فرما دے۔ میں تے حدیث پاک وچ پڑھیا ہے، جدوں سارے مدینے وچوں کھانا نہیں سی لبدا، اودوں وی جلابیب دے گھروں توڑیاں دے توڑے گندم لب جاندی سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے بھائیو میرے برادر، وقت بھی زیادہ ہو گیا کافی، میں جمعہ بھی پڑھانا، پھر تقریر بھی کرنی ہے، انہاں دی فرمائش پوری کیتی ہے۔ اللہ انہاں دی محبت قبول فرمائے، پیار قبول فرمائے۔ اللہ جو کچھ سنیا سنایا پہلا مینوں پھر تانوں عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ گل عمل نال بننی ہے تے گلاں جنیاں مرضی سن لو، حدیثاں جنیاں مرضی سنا لو، گل تے عمل نال بننی ہے۔ اللہ اج تاک رات دے دعا فرماؤ، اللہ ساڈے پچھلے جتنے بھی گناہ نے غلطیاں نے معاف فرمائے۔ اللہ کے پاک پیغمبر نے فرمایا من صام رمضان و ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑا بندہ پورے ایمان تے عقیدے دے نال رمضان دے روزے رکھدا ہے، قیام اللیل کردا ہے، اور جناب نیک اعمال کردا ہے، نفلی عبادت فرضی عبادت پورے ایمان تے عقیدے نال کردا ہے، اللہ ذوالجلال او دی پچھلے سال دے سارے گناہ معاف فرما کے اپنی جنت دا اور ساتھی فقیر عطا فرما دیندے نے۔ کل صبح آؤ تو دعا فرماؤ۔